السلام علیکم، ست سری اکال، شفقت اعوان ایڈووکیٹ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ میں اج چھوٹی جیہی اک جیہڑی نا ویڈیو تہاڈی خدمت پیش کراں گا۔ میں کل فیس بک پیج دیکھ رہیا سی مختلف جی، تے میری نظراں چ گزریا رنگلا بنگلہ فاضلکا پیج۔ کدوں میں اوتھے اوہدے کمنٹ دیکھے تے کمنٹ دے وچ اوہناں نوں چلانے والے ایس پیج نوں لکشمن دوست دے بارے سی کہ جی اوہ ایہہ دنیا چھڈ گئے نیں تے اوہ اگلے جہان چلے گئے، یعنی کہ اوہناں the death ہو گئی، اوہ فوت ہو گئے۔ میں اوہناں دے دوسرے تے گیا، یوٹیوب چینل تے۔ یوٹیوب چینل تے مینوں اوتھوں کچھ نہیں اوہناں دے بارے چ ملیا، لیکن جیہڑے کمنٹ میں پڑھے، دیکھے، اوہ سارے اوہناں دے فوتگی دے بارے چ سی تے اوہناں دی تعریفاں لوک کر رہے سی۔ میں فیر دوبارہ اوہدے گیا یوٹیوب چینل تے۔ اچھا، یوٹیوب چینل تے کدوں گیا تے میں دیکھیا کچھ دن پہلوں دا اوہناں دا لائیو چل رہیا سیگا، اوہناں دے آخری رسومات کیہڑے سی، اوہ فلمائے ہوئے سی۔ تے اوہناں دے بیٹا سیگا، اوہناں دا بڑا بھائی سی، اوہ پتہ چلیا جی کہ اوہ نیں اوہدے وچ، اوہ وی شامل سی۔ اچھا، بڑا افسوس ہویا۔ اسی لوک یوٹیوبر یا پیج چلانے والے یا سوشل میڈیا تے جیہڑے لوک نیں، میں تے کسے وی اوہدے چ نہیں آندا۔ تھوڑا جیہا میرا ہے وے ایویں معمولی جیہا، جیویں طالب علم کہندے نیں، لیکن بڑے بڑے لوک بہت زیادہ ایہدے توں، یوٹیوب توں پیسے وی کما رہے نیں۔ ٹھیک ہے جی، ناں وی اوہناں نے کمایا۔ میں ناں نہیں لاں گا اوہناں دا، پاکستان چ وی نیں تے چڑھدے پنجاب چ وی بڑی دنیا ہے، لیکن کسے نے وی ایہناں دے بارے چ، لکشمن دوست دے بارے چ اک لفظ نہیں کسے نے کہیا۔ جے کہیا وے تے میری نظراں چوں نہیں گزریا ہیگا، نہ چڑھدے پنجاب دے یوٹیوبر کسے نے، نہ لہندے پنجاب دے کسے نے۔ بہت اچھے بندے سن لکشمن دوست جیہڑے سی، بہت پیاری اوہناں دی آواز سی۔ ساڈے پنجابی اوہ بڑی پیارے طریقے نال بولدے سن۔ اوہناں دا لہجہ جیہڑا اپنا اس ایریے دا سی، اوہ فاضلکے دے رہنے والے سن تے اوہناں نے بڑا اچھا کم کیتا۔ اوہ ہسٹری، تاریخ تے اتہاس تے اوہناں دا بڑا عبور سی۔ اوہ اگر کسے پنڈ دے بارے چ اپنا پروگرام کردے سن، ویڈیو بناندے سی تے پوری اوہدی ہسٹری دسدے سن۔ ایسے طرح ہی اوہ پاکستان دے اگر کسے شہر دا، اوہ ابوہر کس طرح وے تے منچن آباد، ایہدا اک اوہناں دا میں پروگرام دیکھیا، اوہ منچن آباد دی ہسٹری پوری دسی اوہناں نے، فیر ابوہر دی دسی، فیر کیویں لوک اک دوسرے آندے جاندے سی، ریلوے سٹیشن کیہڑے سی، اوہناں دے کی ناں سی، فیر بعد چ کی ہو گیا۔ بہت کم کیتا اوہناں نے۔ تے ایہہ میں کدوں پیج دیکھیا تے اوہدے تے اوہناں دے جی جیہڑے فالوور سن 138K، 138، ٹھیک ہیگا جی، لکھ توں اتے ہی بن جاندے ہیگے۔ تے یوٹیوب تے جیہڑے سی 8.37K جیہڑے اوہناں دے سبسکرائبر سن، اور ایہدے توں دیکھنے والے توں علاوہ جیہڑے ہور پتہ نہیں کنے لوک سن جیہڑے کمنٹ وی کر رہے سن۔ دکھ مینوں ایہہ ہویا وے کہ اک ساڈا دوست جیہڑا وے، ساڈی کمیونٹی دے کہہ لو، ساڈے یوٹیوبر سی اوہ، اور بہت اچھا انسان سی اوہ۔ کنے وی کمنٹ میں دیکھے ہیگے پاکستان ولوں یا اودھروں چڑھدے پنجاب ولوں لوکاں نے دتے نیں، اوہناں دی تعریف ہی کیتی ہیگی اور تعریف ہی بندی ہیگی۔ لیکن دکھ تے تکلیف مینوں آہ ہوئی کہ کسے نوں وی احساس نہیں ہویا۔ بڑے بڑے یوٹیوبرز نیں ایدھر ساڈے وی، بڑا ناں کماندے نیں، فیر کیہڑے نیں اوہ ٹوہ چ رہندے نیں کہ شفقت کیہڑے پنڈ گیا وے، شفقت نے کیہڑے بابے the interview کیتا ہے۔ اوہ اگلے دن، 10 دن بعد اوتھے پہنچن گے تے اوہ ایہہ اوہناں نوں پتہ وے۔ ایہہ ٹوہ لانا، دیکھنا کیہڑا کتھے گیا وے، کتھے کوئی بزرگ نیں، کتھے کوئی بلڈنگز ہیگی، کتھے کوئی ہیگا وے، اوہ دوسرے تیسرے دن اوتھے پہنچ جان گے تہاڈے۔ تسی نویں یوٹیوبر، اوہناں دے کیہڑے لکھاں چ سبسکرائبر، اوہ اپنے ویوز وی لائی جاندے، اوہناں نے اوہدے توں پیسے وی کما لینے نیں، سارا کر لینا۔ لیکن گل ایہہ وے، ساڈا اک پیارا دوست، پیارا بھرا، پیارا پنجابی ایہہ دنیا توں چلا گیا اور مینوں اج تک نہیں پتہ چلیا۔ میں کمنٹ وی دتے کہ لکشمن دوست نوں کی ہویا، کس طرح ڈیتھ ہوئی، لیکن کسے نے مینوں رپلائی نہیں کیتا۔ اوہ مینوں لگدا وے کہ ایکسیڈنٹ ہویا وے، کدوں اوہناں نوں لے کے آندا آخری رسومات لئی تے اوہناں دا چہرہ کدوں دکھایا، اوہدے چوں، سر چوں بلڈ نکل رہیا سی۔ میرا بیٹا چھوٹا، اوہ نائنتھ کلاس the ہیگا وے، محمد مقتدر اوہدا نام ہے، اوہ میرے نال بیٹھا سی۔ بابا، کہندا، بابا، انکل دے سر تے سٹ لگی ہوئی لگدی ہے، کہ ایکسیڈنٹ لگدا وے۔ مینوں نہیں پتہ اوہدا، لکشمن دوست دا اپنا ایکسیڈنٹ ہویا سی، کسے حادثے دے نال اوہدی ڈیتھ ہوئی ہے یا کوئی ہور وجہ بنی۔ تے میں اوہناں دے جیہڑے ورثا نیں، اوہناں لئی رب سوہنے اگے دعا کرنا واں کہ اوہناں لئی آسانیاں پیدا کرے رب۔ تے باقی جیہڑے نیں اوہناں دے ورثا، اوہناں دے بچے، اوہناں دی بیوہ، تے رب اوہناں نوں صبر دیوے۔ میرا مدعا، میرا اج دا ایہہ ویڈیو کرن دا صرف اک ای ہیگا وے، ایہہ دنیا چ انسان دی کوئی اہمیت نہیں، کوئی یار بیلی نہیں، کوئی کسے دا کچھ نہیں لگدا ہیگا۔ اینی بے حسی، اینی بے حسی کہ اک بندہ کیہڑا وے، اوہ تہانوں اک دن نہیں یا 2 دن بعد کیہڑا وے ویڈیو تے، یوٹیوب تے تہانوں ویڈیوز، انفارمیشن دیندا وے، ویڈیوز اپلوڈ کردا وے، تہانوں معلومات دیندا ہیگا۔ دونوں کیہڑے پنجاب نیں، دونوں دیش کیہڑے نیں، انڈیا پاکستان، اوہناں نوں نزدیک لیان لئی اوہ کوشش کردا وے۔ تے سانوں ایہہ وی نہیں پتہ اوہدی کدوں ڈیتھ ہو گئی، کدوں اوہ دنیا چھڈ گیا۔ اچھا، تے میں اک ہور ریکویسٹ کراں گا، اوہ کیہڑا پیج چلانے والے اوہناں توں بعد یا اوہناں the channel کیہڑے چلانے والے نیں، اوہناں اگے ریکویسٹ کراں گا کہ اوہ لکشمن دوست دی کیہڑی پروفائل ہیگی، اوہ ضرور دسن، اوہدی بائیوگرافی، اوہ کتھے پیدا ہویا، کیویں اوہ کیہڑے سکولاں چ گیا، کتھے رہندا سی اوہ، اوہدی فیملی کیہڑی، ورثہ کیہڑے پچھے رہ گئے نیں، اوہ کون نیں، کیہڑے کنے جی نیں، تے ایہہ ضرور کیہڑا نا اوہدے بارے چ اپلوڈ کرن، کیہڑے اوہدے دوست نیں، کیہڑے اوہنوں زیادہ جاندے نیں، چڑھدے پنجاب چ ہون یا لہندے پنجاب چ ہون۔ ایہہ میرا اوہناں اگے میری ریکویسٹ ہیگی، میری بینتی ہیگی کہ لکشمن دوست دے بارے چ ضرور کوئی اوہ کیہڑے اوہنوں جاندے نیں، اوہ ویڈیو اپلوڈ کرن، بھاویں تھوڑی جیہی ہووے، اوہدے بارے چ ضرور دسو۔ تے بہت شکریہ۔